ویکھیا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ قبرستان دی طرف جا رہیاں نے، اور قبرستان تو اپنے بھائی عبد الرحمن بن ابی بکر دی قبر تو واپس آ رہیاں نے۔ جس وقت واپس آئیاں کسے سوال کیتا ماں جی تساں تے ایک عورت ہو تے نبی پاک نے عورتاں نو منع کر دیتا ہے قبرستان جان دے اندر؟ فرمایا ہاں نبی دیو صاحب، واقعتاً نبی پاک نے عورتاں دا قبرستان دے اندر جانا منع کیتا سی، لیکن ہن اجازت دے دیتی ہے نبی پاک نے۔ عورتاں واسطے بھی وہ حکم سی، مرداں واسطے وہ حکم سی۔ اگر کسی عورت دا باپ ماں بہن بھائی فوت ہو جائے، اپنے باپ اپنی ماں دی قبر تے جانا چاہے جائز ہے، اسلام نے اجازت دیتی ہے، عورت قبرستان جا سکتی ہے۔ جڑے مولوی کہندے نے نا قبرستان نہیں جا سکتی، کوئی دلیل نہیں۔ اے روایت السنن الکبریٰ للبہقی دے اندر صحیح سند دے نال سیدہ عائشہ قبرستان جا کے اور عمل کر کے اور دسے امت نو، ماں جی نے فرمایا کہ نبی پاک نے پہلے منع کیتا سی پھر اجازت دے دیتی ہے عورت قبرستان جائے، لیکن بن سور کے نہ جائے، پردے اندر رہ کے صرف اس واسطے جائے تاکہ میں جا کے ابو دی قبر تے دعا کر آواں، ماں دی قبر تے دعا، بھرا دی قبر تے دعا کراواں۔ ماں باپ بہن بھائی قبرستان دے اندر عورت دا بھی جانا جائز ہے۔